سبسکرائب کریں ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیں تاکہ آپ ہماری ویڈیو سب سے پہلے دیکھ سکیں۔ کریم شان مصطفیٰ کریم، بلکہ میں جھوم کے کماں گا ادائے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالہ نال انعقاد پذیر بھٹی برادران و اہل محلہ۔ انہاں نے میں پوچھا ہے کہ کسی دا نام، بڑا میرا دل خوش ہوا ہے کہ من کیا گیا کہ کسی دا خصوصی نام لینے دی ضرورت ہی نہیں، اور اے ذہن دے اندر رکھو مائک دی اتے حضور دے غلامہ دا نام لینا حوصلہ افزائی واسطے اے میرے آقا دی سنت ہے، اللہ اکبر۔ لیکن کسی دا نام میں لے سکا نہ لے سکا، اللہ دی نبی نو تے پتہ ہے کون کون میرا جشن منا کے بیٹھا ہے۔ بھٹی صاحبان برادران اور اہل محلہ، انہاں نے اس پر فتن دور دے اندر، نفسا نفسی دے دور دے اندر، گہما گہمی دے دور دے اندر اج تائیدار ختم نبوت دا جشن منا کے پیغام دیتا ہے نبی دے نوکر مر نہیں گئے، کل بھی زندہ سن اج بھی زندہ۔ جس بختاور بندہ مومن نے اس کانفرنس دے اندر کوآپریٹ کیتا ہے، میرا مالک سب دے مال و جان کاروبار روزی رزق برکت عطا فرمائے، کھل کے کہہ دو آمین۔ آپ جتنے حضرات میں دیکھ رہے ہیں، بڑی بڑی دور تو بھی حضرات تشریف لے آئے نے، نوجوان بزرگ، آپ جتنے حضرات تشریف لے آئے ہو، جنہ قدمہ نال اج زہرہ دے بابا دی بزم بھی چاہے ہو نا ٹر کے، میرا مالک تو اڈے نا قدمہ نو ایک واری نہیں زندگی چ بار بار صفا مربع پہاڑی دی سائی نصیب فرمائے۔ میں ان بقاعدہ خطاب دا آغاز کرن لگا، میں جدو پہنچے ہاں تے ایک فرمائش حسن بھٹی صاحب میرے دائیں طرف جلوہ افروز نے، انہاں نے بہت بڑی ڈیمانڈ ہے، ایک میں انہاں دی ڈیمانڈ پوری کرنی اور ایک ڈیمانڈ عمر گوندل صاحب جڑے کہ نیو سینٹرل ٹاؤن دے علاقے تو آئے، ایک انہاں دی ڈیمانڈ ہے، اور جڑی کمیٹی ہے انہاں نہ ریلیٹڈ ایک نات خان سن سٹیج تے بیٹھے سن، ایک انہاں ڈیمانڈ کیتی ہے، یہ تین من حکم ملے نے کہ بہور کو بیان کرو نہ کرو، یہ چیز لازمی بیان کرنی ہے۔ تو میں انشاءاللہ میرا بیٹا ماشاءاللہ اجڑے بیٹھے ہو، بیٹا ایکٹیو ہو کے بیٹھنا ہے۔ ایک باری ہن میں ڈیمانڈاں پہلے وضاحت نہیں کرانگا، لیکن میں انشاءاللہ قرآن و حدیث دے دائرے وچ رہ کے احباب وقار حضور دے غلاماں دی یہ نیک اور خوبصورت جڑیاں فرمائشاں، قاری آصف صاحب اے ذرا گوڈیاں تو ہاتھ لاؤ، تو انہاں گے اس واسطے تے نہیں نہ لے آندا، میں صدقے جاواں۔ ایک اور سارے حضرت آمنہ پاک اور حضرت عبداللہ پاک حضور دے والدین کریمین، انہاں دی عظیم بارگاہ چ نظرانہ ادب دے طور تے با آواز بلند کہہ دو سبحان اللہ۔ آپ ایک قدم اگے آ جاؤ، بڑے پیارے لگ رہے ہو ماشاءاللہ، ایک قدم ہاں ماشاءاللہ، اللہ اکبر۔ بہت بڑا اجتماع حضور دی دیوانے تشریف فرماؤ۔ حسن بھٹی صاحب دی جڑی فرمائش ہے، میں اتھو اپنی گفتگو دا آغاز کرن لگا۔ انہاں دی احسان صاحب خواہش ہے انہاں کیا ہے، اس بختاور ہندو جوان دی داستان سناؤ جدی یاری پیر پٹھان نہ لگے۔ میں اگے سے علاقے دے اندر دو تین دفعہ جدوں حاضر ہویا تے بھٹی صاحبان دی ایک خواہش ہمیشہ ادھوری رہ جاندی سی، اور میں انہاں دی ڈیمانڈ کسے موقع تے پوری نہیں کر سکیا۔ اج میں انہاں دی اس خوبصورت ڈیمانڈ تو گفتگو دا آغاز کرن لگا کہ انہاں ڈیمانڈ کیتی ہے کہ اس جوان دی بات کرو جدا مذہب ہندو سی پر یاری اللہ دے ولی نہ لگ گیا۔ اس پوائنٹ والا میں پھر ریپیٹ کرن لگا، احباب وقار آج بھی جوان ہیں، اور آج کا جوان غور کرے اس کی کس سے دوستی ہے۔ احباب وقار آج کلمہ پڑھنے والا جوان، میں ان جوانوں کو سلام وفا پیش کرتا ہوں جن کی جوانی حضور کے عشق میں گزر رہی ہے۔ احباب وقار شمع رسالت کے پروانوں، کسی کی کسی سے دوستی، کسی کی کسی سے دوستی، انہوں نے کلمہ نبی کا پڑھا ہے، لیکن او جوان ویکھو اے ہندو ازی حضور دا کلمہ نہیں پڑھیا تے یاری اللہ دے ولی نہ لائی۔ جنہاں نہ یاری لائیے انہاں دا نام پیر پٹھان۔ کی نام پیر پٹھان؟ خواجہ خواجہ حضرت خواجہ شاہ سلیمان توسوی۔ میں حضور پیر پٹھان دا نام لیا تے علامہ احسان صاحب تڑپ گئے، انہاں تے تڑپنا سی نا، اسی جڑے آلہ حضرت منن والے آ نا، ساڈی یاری لفنگیاں نال نہیں، ساڈی یاری اچکیاں نال نہیں، ساڈی یاری بدماشاں نال نہیں، ساڈی یاری سود خوراں تے حرام خوراں نال تے غداراں نال نہیں، ساڈی یاری محمد وفاداراں نال۔
نہیں یہ نہیں بازو پار کر کے آکھو سبحان اللہ او دی پتہ وجہ کی کہ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم احباب سی بقار ارے وہ کون نے جنہ تے رب نے انعامات تے فضل و کرم دیاں بارشاں او اور کوئی نہیں انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اوے جنہ تے رب نے کرم کیتا ساڈی کل بھی انہاں نال یاری ساڈی اج بھی انہاں نال یاری آؤ میرے مسلمان بھائیو شمع رسالت دے پروانوں میرے نبی نال وفاواں کرن والیو ہندو جوانے ابابے دی وقار تاریخ چشتیہ دا مطالعہ کرو انہیں یاری پیر پٹھان نہ لا لئی اور او دی یاری دا پتہ انداز کی سی میرے مسلمان بھائیو جدوں مؤذن نے اذان دینی حی علی الصلاۃ حی علی الفلاح آجو نماز وال آجو کامیابی وال ابابے دی وقار شمع رسالت دے پروانوں میرے نبی نال وفاواں کرن والیو میں انہاں دکاندارانوں سلامی ادب پیش کرنا جڑے اذان سن کے مسجد دے اندر چلے جانے نے میں اس ریڑی والے نو سلامی عقیدت پیش کرنا ارے جڑا اذان سن کے اپنی ریڑی روک لیندا ہے ابابے جی وقار میں اس بندہ مومن نو سلام پیش کرنا اور میرا دل کردا میں ابابے جی وقار اس مومن دے جوڑیاں نال لگن والی مٹی دے بوسے لواں ارے جڑا مومن رب العالمین نو سجدے کردا ہے ابابے جی وقار نماز ساڑے نبی دی اکھاں دی ٹھن لگے مسکرا کے فرقہ دو سبحان اللہ ذرا پوائنٹ وال غور کرنا ہے امام الانبیاء نے ابابے جی وقار شمع رسالت دے پروانوں بھٹی صاحب ایچھے ذرا قریب بیٹھے ہوئے کری مسکرا کے آکھو سبحان اللہ ذرا پوائنٹ وال غور کرنا وضو ابابے جی وقار نماز کملی والے دی اکھاں دی ٹھن لگے نماز ابابے جی وقار جنت دی چابی ہے نماز مومن دی معراج ہے اگلا جملہ سنو گے تو نہیں اتنا مزہ آئے گا نماز قبر دا چراغ حسین دے نانے نے فرمایا اوے میرے غلامہ ساری زندگی نماز پڑھی تیری قبر مٹی دا ڈھیر نہیں بنے گی جنت دا ٹکڑا بن جائے گا انج نہیں ذرا بازو پار کر کے آکھو سبحان اللہ میرے مسلمان بھائیو شمع رسالت دے پروانوں میرے نبی نال وفاواں کرن والیو عاشق رسول بندہ 5 ٹائم نماز پڑھے اللہ دی میں قسم چا کے آنا او دا چہرہ دیکھ کے کافر بھی محمد دا کلمہ پڑھ جان گے او دی وجہ کافر مننے تے مجبور ہو جائے گا او جدا نوکر اتنا حسین ہے او خود مٹھا محمد کتنا حسین ہوے گا میرے مسلمان بھائیو شمع رسالت دے پروانوں میرے نبی نال وفاواں کرن والیو ابابے جی وقار اچھے بڑے بڑے 5 ٹائم دے پکے نمازی جلوہ فروز نے تہجد پڑھن والے بھی بیٹھے نے میرے مسلمان بھائیو جملہ میں بڑا اعلیٰ بیان کر لگا اسی نماز پڑھنے مولویان نے نماز پڑھو گے تے جنت ملے گی غیرت مند مومنو جس پیر حسین نے تیرہ تھلے رب نو سجدہ کیتا ہے او دی تے جگیر جنت توجہ کرنا ذرا پوائنٹ وال ایک اور بازو پار کر کے آکھو سبحان اللہ ذرا پوائنٹ وال غور کرنا میں پھر رپیٹ کر لگا سجا ترابی میرا بیٹا او محمدی قانونی والے ہو اللہ دی قسم جے جنہاں نے تلواراں دے سائے تھلے رب دیاں نمازاں پڑھیاں نے انہاں دی جگیر جنت میرے مسلمان بھائیو میرے نبی نال وفاواں کرن والیو ابابے جی وقار مزاج او دی نماز وچ نہ سوز وچ نہ ساز وچ حسین دسیا رضا خدا دی ناز وچ کہ نیاز وچ سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری حسین سجدے سر کٹایا حسین اج وی نماز دے وچ اکری جڑے نماز پڑھ دیو نہیں پڑھ دے بازو چاہ کے آکھو سبحان اللہ اللہ اکبر کبیرہ میں ابابے جی وقار حیران ابابے جی وقار اے مہینہ میں او وچ دی اندر میرا نبی 5 ٹائم دی نماز دا تحفہ لے کے آئے توجہ کرنا میری تقریر دا آغاز بھی نماز تو ہے حسین دے نالے نے 5 نمازاں لے آنیاں رب العالمین نے یار نو آکھیا سنیا تیرے امتی نمازاں 5 پڑھن گے میں تیرا صدقہ ثواب 50 دا عطا فرماواں گا انج نہ کرو گونگنا تو مٹی پہ لان دیو میرا لیول ویکھو تے اپنا انداز ویکھو ذرا بازو بار کر کے آکھو سبحان اللہ ابابے جی وقار میرے نبی نال وفاواں کرن والیو ابابے جی وقار اج عید کرو مینوں پتہ ہے تسی میرے تو نیک تے متقی
رکھی بیٹھے ہو، لیکن جڑے میری طرح غافل لوگ نے رب نو سجدہ نہیں کر دے، انہاں نو ہاتھ بن کے آکھاں گا پتہ نہیں کل تیرا میرا جنازہ اٹھ جائے۔ اللہ اکبر کبیرہ۔ جس قبر وچ ونجنا ہے میرے نبی نے فرمایا اس قبر دا چراغ نماز ہے۔ توجہ کرنا میرے آقا نال مفاہمہ کرن والیو، حسن بٹی میرا بیٹا، ارے جدوں اذان ہونی نا وہ جڑا ہندو جوان ہے انہیں پتہ کی کرنا، اب آبے جی وقار دکان دے اندر انہیں انتظار کرنا پیر پٹھان دے آن دا۔ حضور خواجہ شاہ سلیمان دوشوی آپ نے نماز واسطے جدوں مسجد والا ہونا اس ہندو نے ویکھنا پیر پٹھان آ رہے نے، خواجہ شاہ سلیمان دوشوی آ رہے نے، سرگوتا والیو توجہ، استاد العلماء نو رستہ دے دیو۔ ایک وری اب آبے جی وقار نعرہ لگانا میری جماعت نعرہ تکبیر، نعرہ رسالہ، حضرت تشریف لے آؤ، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ کیا بات، کیا بات، کیا بات، بہت خوب، کمال ماحول، میرا دل خوش ہو گیا۔ اللہ تعالیٰ تن اجراتی دی دید نصیب فرمائے۔ استاد العلماء، مبلغ اسلام، عالم اسلام دی مایانات شخصیت، میرے دیرنا دوست علامہ صاحبزادہ قاری محمد اشرف سیالوی صاحب، آپ تشریف لے آئے فیض یافتہ درگاہ علیہ سیال شریف، جنہ دی زندگی دا ایک ایک لمحہ دین دی خدمت وچ گزر رہا ہے۔ آپ نو خوش آمدید اور کمال آپ دیاں محبتاں نے، اور سارے حضرات پیار والے بیٹھے ہو، انہاں دی آمد دی خوشی وچ ایک مسکرا کے آکھو سبحان اللہ۔ اب آبے جی وقار میں کی عرض کر رہے آسان، اللہ اکبر، پیر پٹھان نے جدو قریب ہونا نا اس ہندو جوان نے پتہ کی کرنا، قاری شان صاحب حضرت، اس ہندو جوان نے اپنی دکان بھی کھڑے ہو جانا، گاہکاں ترلے کرنے سانو مال دے سودا دے، وہ گاہکاں وال ویندے ہی نہیں سی، پیر پٹھان دے چہرے دی زیارت کرتا نہیں نہیں، ایک قریب کھل کے آکھو سبحان اللہ۔ تو میری طبیعت دا پتہ ہے میں نوٹاں تے نہیں چل دا، اب آبے جی وقار میرا اور کوئی مطالبہ نہیں، 25 سال گزر گئے، میرا ایک ہی مطالبہ ہوتا ہے، جب میں محمد و آل محمد و اصحاب محمد کا ذکر کروں، مومنوں کے وجود یہاں پہ روح نبی کے روضے کا تمام ساڈا تے ایک گلی گلی نگر نگر اعلانے، نبی تو منگ لے علی تو منگ لے، جے تھوڑ رہ جائیں تا پھر آکھیں۔ ایک ری دونوں بازو چاہ کے ذرا کیمرہ جلدی نہ پھیرنے، اے جڑے بندے سست نے ذرا ایکٹیو ہو جاؤ۔ نبی تو منگ لے علی تو منگ لے، جے تھوڑ رہ جائیں تا پھر آکھیں۔ نبی تو منگ لے علی تو منگ لے، جے تھوڑ رہ جائے تا پھر آکھیں۔ اللہ اللہ کمال توڑا ماحول ہے، میرے نبی نال مفاہمہ کرن والی ہو۔ اس ہندو جوان نے پیر پٹھان دی زیارت کرنی کہ انہیں پتہ ہے کی کہنا، لج پالا نو لجے، اے انداز ہی اس ہندو جوان دا، اٹھا کتاباں دا مطالعہ کر، گل کمزور ہوئے میں ذمہ دارا، ارے میں کار دی چابی دا اعلان کدی نہیں کیتا، میری چھاتی یاد رہے، کلاشن کو دا برسٹ لگا کے ٹکڑے کر دینا، خون معاف ہوئے گا، اے میں اتھے رپیٹ کیوں کیتا وے، لوگو ہے ہندو لیکن جدو اللہ دے ولی نو وین تے پتہ ہے کی اندے لج پالنا نو لجے، بھلیاں نو بھلی لا دے، توجہ کرنا پیر سیال دے نعرے مارن والی ہو۔ اب آبے جی وقار محمد والے محمد ترانے پڑھن والی ہو، اب آبے جی وقار ہے ہندو، اللہ دی قسم جے اج جڑے کلمہ پڑھ کے ولیاں نو مشکل کشا نہیں ملدے، انہاں نال تے اوہی چنگا رہا۔ پتہ نہیں تن سمجھ آئی ہے کہ نہیں آئی، این چادراں ذرا سائڈ تے کرو، بازو پار کر کے آکھو سبحان اللہ، ذرا پوائنٹ وال غور کرنا، میرے آقا نال مفاہمہ کرن والی ہو۔ اب ایک دن کی ہویا، پیر پٹھان آئے، تو سمجھ چل جانا ہے تواڈے دل دا وضو ہونا ہے، یہ ڈیمانڈ نہ کر دے، میں داستان بیان
बयान नहीं सी करनी, ये बट्टी शबान दी बहुत बड़ी फरमाइश। उठा कुतब दा मुतालिया कर, एक दिन पीर पठान आए, अरे अबाबे जी वकार नमाज वास्ते आए ते होया कि हिंदू दी दुकान बन गए, वो जवान दुकान के अंदर मौजूद नहीं। पीर पठान रुक गए ने, खाजा शाह सुलेमान तो सुविधाएं बहना दुकानदारां नूं आंदे ने साडा बेली किदे गया, साडा यार किदे गया कारी अशरफ साहब। मैं सोचा भी पै जाना, उन्हें ते अजे तक कमली वाले दा कलमा पढ़िया ही नहीं, जिन्हों पीर पठान अपना बेली भी आंदे ने। ओ जेड़े गारा वास्ते इतने लजपाल ने, मुहम्मद दे नौकरा वास्ते कितने लजपाल होंगे। अल्लाह अकबर कबीरा। अबाबे जी वकार जदों आपने इन्ना किया साडा बेली किदे गया, दाएं बाएं दुकानदार पता की आंदे ने जी उत्थे बड़ा सख्त बीमार है, मरने दे करीब है। ओ शरगोते वालियो, उसले पीर पठान खाजा शाह सुलेमान तौसवी अपने मुरीद अपने खलीफे नूं आंदे ने, खादम नूं आंदे ने, अज नमाज बाद च पढ़नी है, यार दा पता पहले करना है। ओए लोगों तवज्जो करना, पीर पठान टुर पे ने। खाजा शाह सुलेमान तौसवी चलते चलते हिंदू जवान दे घर दे दरवाजे ते आए ने। आपने दरवाजा खटखटाया, ये ते पीर सियाल नूं पुछो ना उन्हां दी शान की है जिन्हां दे बूहे ते पीर पठान तशरीफ लैके गए ने। गैरतमंद मोमिनो मेरे नबी नाल वफावा करन वालियो, जदों आपने बूहा खड़काया, हसन भट्टी मेरे बेटे मैं किथों हिम्मत नहीं आवा। वो जड़ा हिंदू जवान है, वो चार पाई दे सी, ओदा हिंदू बाप आया, उन्हें जदों दरवाजा खोलिया ना, ओदी नजर पीर पठान दे चेहरे ते पई, वेख के हैरान हो के आंदा है, असी मुशरक तुसी मोमिन, असी बुत परस्त तुसी तौहीद परस्त। पीर पठान नु आंदा है तुसी साडे बूवे ते लैण की आए हो। अल्लाह दी कसम जो उसले पीर पठान फरमांदे ने, इत्थे साडा बेली है, असी ओदा पता करन आए। अबाबे जी वकार आपने जदों इन्ना किया, पीर पठान वलिए कामल गदाए दरे बतूल कुश्ताइश के रसूल आफ्ताबे वलायत ने जो इतना फरमाया, इत्थे साडा बेली है, असी ओदा पता करन आया। वो जड़ा हिंदू जवान दा हिंदू पाप है ना, आंदा जी नहीं नहीं ये मेरा घर है, अंदर मेरिया धियां मेरे बेटे ने, मैं इस घर दा मालिक हां, इत्थे तुहाडा कोई बेली नहीं। पीर पठान आंदे ने, ए दस तेरे पुत्रां विचों कोई तेरा बेटा अबाबे जी वकार बीमार भी है या कि नहीं? उन्होंने क्या हाँ हाँ एक मेरा बेटा बीमार है। पीर पठान मुस्करा के आंदे ने, जेड़ा बीमार है ओ ही साडा यार है। इन्हें उच्ची बात रखो सुभान अल्लाह। हुण जुमला बड़ा अगला कीमती है, तवज्जो। जदों पीर पठान ने इन्ना कहा ना, जेड़ा बीमार है ओ ही साडा यार है। हजरात उसले वो हिंदू बोल के आंदा, अगर मेरे बीमार पुत्र नूं मिलन आयो ना, फिर थोड़ी देर रुको, मेरे पुत्र कमरे के अंदर बंद है, असां दरवाजा लॉक कर दिता है। साडा हिंदुआं दा रवाज है, जदों साडा बंदा मरने के करीब होवे, जब तक जान ना निकले असी दरवाजा नहीं खोलते। लिहाजा तुसी थोड़ी देर रुको, जदों मेरा पुत्र मरेगा, रऊफ साहब उन्हें जदों इन्नी गल कीती, फिर दरवाजा खुलेगा। पीर पठान दे चेहरे ते जलाल आ गया। रब दी कसम जे, मदीने वाले दा गदाकार खाजे खाजगा खाजा शाह सुलेमान तौसवी ने उस हिंदू दी अखां च अखां पा के फरमाया, सुन जिन्ना चिर असा अंदर नहीं जाना उस मरना कोई। अल्लाह अल्लाह तवज्जो। हजरात मैं फिर रिपीट कर लगा और मैं नाल दलील देने लगा। लोगों, अगर मूसा के दौर का वली उसकी गाय के गोश्त का टुकड़ा मुर्दे को कयामत से पहले जिंदा करवा सकता है, तो मोहम्मद की उम्मत का वली भी मौत का वक्त रुकवा। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए ताकीद, नाराए हैदरी। साडा ते गली गली नगर नगर इलाने खल्क से औलिया औलिया से। मैं कुरान और हदीस के दायरे के अंदर रह के बात करें बट्टी साहब। खल्क से औलिया औलिया जोड़े सामने बैठे हो, मैंने अक्सर बल्ले वाली पार्टी लगती है। मैं सदके जावा हो, मैं कई तकरीर सुनावा। नारा हैदरी थोड़ा जिना मेरे मिजाज के मुताबिक अपनी तबीयत बनाओ। खल्क से औलिया औलिया
इंज सज्जा बाजू पार करना है। ये अल्लाह ने बाजू अरे सियासतदाना वास्ते नहीं दीते, ये अल्लाह ने बाजू दुनियादारा वास्ते नहीं दीते, रब ने बाजू यार दा तराना पढ़ने वास्ते दीते ने। एक बारी बाजू चाह के पढ़ो और रसूलों से आला हमारा नबी। बड़ी मेहरबानी कमाल। और गरम टोपी वाला मेरा बड़ा पुराना अजीज है, अल्लाह इन्होंने मदीने ले जाए। आज बड़ी मुद्दत बाद ज़ियारत हो, एक बाजू बाहर करके और रसूलों से आला हमारा नबी। मैनू अजीज़ा में भी कह रहे सन अरे खत्मे नबूवत दा तराना भी पढ़ना है। ओ सरकोता वालियो सारे तराने एक पासे ते जड़ा आला हज़रत ने मेरे नबी दी खत्मे नबूवत दा तराना पढ़िया ओ तराना एक पासे। ओ केड़ा तराना है? छाती दा दिल ला के बोल ताकि अज मरज़इयां नू पता चले खत्मे नबूवत दे पहरेदार मर नहीं गए, जिंदा ने। ओ तराना मेरे नाल मिल के पढ़ना है। दोनों आलम का तोला हमारा नबी। दोनों बाजू उठा के जरा जल्दी कैमरा मारो। दोनों आलम का तोला हमारा नबी जी, दोनों आलम का तोला हमारा नबी। अल्लाह अल्लाह मेरे नबी नाल वफावा करने वालियो। पीर पठान ने फरमाया जिन्ना चिर असा अंदर नहीं जाना उस मरना कोई नहीं। तवज्जो करना, जदों पीर पठान ने इन्नी गल कीती, वो है हिंदू सी पर आकड़िया नहीं रिया चंगा। उन्हें अल्लाह दे वली दा दावा सुन के फौरन दरवाजा खोल दिता। अल्लाहु अकबर। जदों दरवाजा खोलिया ना पीर पठान अंदर गए ने। वो जवान चारपाई ते लेटे है। पीर पठान दे चेहरे ते जदों उस जवान दी नजर पई है ना ओदियां अखां विच आंसू, ओदे जिस्म ते कपकपाहट। पीर पठान उस हिंदू जवान ने क्यों रोना है, क्यों कमना है? अल्लाह दी कसम जो रो के आंदा असी किथे आप किथे, अज तुसी गरीबां दे वेड़े तशरीफ लैके आए हो। पीर पठान ने मुस्करा के फरमाया तू साडे नाल यारियां जो लाइयां ने, तू आंदा सा लज पाला नू लाजे, अज असी लज निभाणा गया। ओ सरकोता वालियो तवज्जो करना। फिर पता पीर पठान ने लज किंज न पाई है। चिश्तियों नक्शबंदियों मुजद्दियों कादरियों शोरवर्दियों हुण पीर पठान खड़े ने। इजराइल आ गया, मलकुल मौत आ गया। इधर ध्यान नाराए हैदरी, बड़ा आला माहौल है। सज्जा बाजू पार करके नाराए हैदरी। अब आपे जी वकार और कोई नारा मारे ना मारे, जड़े दावती सलामी वाले ओते बाजू पार करके आखो नाराए हैदरी। अल्लाहु अकबर। अब अल्लाहु अकबर कबीरा। अरे मलकुल मौत आ गया, इजराइल आ गया। उन्हें उस जवान दी रूह नूं कढ़ना शुरू कीता। पांव दियां नाखना तो मलकुल मौत ओदी जान पिया कढ़दा है। अरे तेरी मेरी भी जान रूह जदों मलकुल मौत ने कब्ज करनी है ना, पांव दियां नाखना तू शुरू करना है। मोमिनो जदों गोडियां तक जान निकल गई, पीर पठान ओदे चेहरे वल वेख के आंदे ने यारी साडे नाल मरे कुफर ते ए ते नहीं ना हो सकदा। हाय हाय ओ तवज्जो करिया जे इन्नी गल कीती है, मैं फिर रिपीट करन लगा वा। पीर पठान आंदे ने यारी साडे नाल फिर कुफर ते मरे ए ते नहीं ना हो सकदा। ओ सरकोते वालियो इन्नी गल करके पीर पठान ने अपनी वलायत वाली नजर ओदे चेहरे ते निगाहे वली में वो तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी। आपने वलायत वाली नजर उठा के ओदे चेहरे ते जदों जमाई है ते लबां नूं हला के अंदने पढ़ मिठे मुहम्मद दा कलमा। अल्लाहु अकबर कबीरा। सरगोदा वालियो उस जवान दे नसीब वेख के तू रूह परवाद पीछेंदी ओ तू जुबान ते नबी दा कलमा जारी हो गया। अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर। जे छड़ दे मैं दुनिया हो सकता ही गुजार। पुत्र तू स्टेज पे बैठा है, उंज भी बड़ा डबल कमजोर है ते हुण उक्का ही। बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी। जिदी सूद खोरा ना यारी है
ان کوئی دعوت میں نہیں دے رہا اللہ ان ہدایت عطا فرمائے تے جی اللہ دے ولیاں نہ یاری ہے ذرا کل آ کے پڑھ لے جے چھڑ دے میں دنیا ہو سکتے گزارا ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا دونوں بازو چاک کے لہرا کے ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا کمال ماحول ایتھے بابا فرید منن والے بھی بیٹھے ہیں ایتھے پیر میر علی شاہ دے غلام بھی بیٹھے ہیں ایتھے امیر شریعت دے وفادار بھی بیٹھے ہیں ایتھے پیر سیال لجپال دے غلام بھی بیٹھے ہیں ایتھے سلطان باؤ دے نوکر بھی بیٹھے ہیں ایک ریرا پیار نہ پڑھنا ہے ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا اے جنہ گرم چادرہ لئیاں نے تے سر تے گرم ٹوپیاں پائیاں نے انہاں دی پتہ نہیں طبیعت گرم کیوں نہیں ہو رہی سارے کو رہی تڑپ کے پڑھو ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا اسا ایک نعرہ مارے ہے تو اڈی بیٹری کمز نہیں نعرے دی نہیں لوڑ اوہی میرے نہ مل کے پڑھو نہیں اینڈ تھے تسا نعرہ مارنا ماشاءاللہ ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا کمال دونوں بازو چاہ کے ہوئے ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا کمال ماحول ہوئے ولیاں نو چھڑیا گزارا نہیں ہونا حضرات میں قرآن کے دائرے میں رہ کر ایک بات کہنے لگا ہوں اگر سلیمان کی امت کے ولی کو سلیمان علیہ السلام کی امت کے ولی کو دوستان گرامی قدر ملکہ بلقیس کی 7ویں کوٹھڑی کی خبر ہو جائے تخت کا پتہ چل جائے اگر سلیمان کے دور کا ولی اتنا باخبر ہے تو میرا داتا کتنا باخبر ہے میں نے یہ اشارہ کیا ہے جہاں وہ سلیمان کی امت کا ولی بیٹھا تھا آصف بن برخیہ وہاں سے ملکہ بلقیس کا تخت لانے کے لیے جانے کے 3 مہینے آنے کے 3 مہینے 6 ماہ کی مسافت ابابے جی بکاؤ اتنا فاصلہ تھا آصف بن برخیہ کو پتا چل گیا کہاں پہ ملکہ بلقیس کا تخت ہے اگر وہ اتنا باخبر ہے تو داتا کا تعلق تو کن تم خیر امہ کے ساتھ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نہیں یہ میرا ڈرائیور ہے یہ ٹٹ کے پہ نعرے مار دے تو ایک واری تے اس لیول دا جواب دیو نا نعرہ ایک لواتے بازو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میں قربان جانا میرے نبی نال وفاواں کرن والی ہو ارے ولی تے ولی نے نا اللہ دی قسم جے میں حدیث دیاں کتاباں دے اندر پڑھے ہے وہ جس گدے مبارک دی پشتے حضور سوار ہوندے سن میرا لجپال نبی اس گدے مبارک جی دا نام یفور سی امام الانبیاء اپنے یفور نامی سواری نو اور غیرت مند مومنو حضور آندے سن اے میری سواری یفور جا ابو بکر نو بلا کے لیا جا عمر نو بلا کے لیا جا عثمان غنی نو بلا کے لیا علماء تشریف فرمانے اوے لوگو وہ ہے گدا مبارک سی لیکن دی پشت مٹھا محمد سوار ہوندے سن میرے مسلمان بھائیو رب دی قسم انہیں ٹر پینا جدو میرے نبی نے کسے نوکر دا نام لینا ہے گدا پر تھڑکیا کدی نہیں سی اوے جدا نام حضور لیندے سن سیدھا اس محمد نوکر دے دروازے تے چلا جاندا سی سرگودا والو وہ گدا اس کی پشت پہ میرا نبی بیٹھ جائے وہ اتنا باخبر ہے تو میرے نبی کی امت کے ولی کتنے باخبر ہوں گے
یہ میں اس واسطے گل پیا کرنا جڑے پیران نے نا جنہ دے پیر کامل نے، میں 2 نمبر پیران دی گل نہیں کر رہا، میں ڈاکو تے ارے ابابے سی وقار تے لالچی پیران دی بات نہیں کر رہا، میں انہاں دی گل کر رہا جن کی نظر مال پہ نہیں ہوتی، آمنہ کے لال پہ ہوتی ہے، میں انہاں دی گل پیا کرنا۔ کامل پیران دی عظمت نو سلام، اگے میں پڑھیا چرانا پھر پڑھ دینے نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائیں تا پھر آنکھیں میرے ایج صحیح پہ ہوندہ ہے ایک ڈیمانڈ بھی مسا سیرے چڑھنے، میں ان ٹائم چیک کر لما 11:15 بجے تقریر شروع اسی 12 ہو گئے تے اے تے گھنٹے تو بھی کام آنگا ٹاپ جانا ہے، تو آڈا ہے موڈ چھوڑنے دا کہ کوئی نہ جنہ دا موڈ ہے دونوں بازو چاہ کے نعرہ حیدری نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی بڑی مہربانی اے اگلے سنگی ہون کچھ میرے نارلے نے فرنٹ تے کرنٹ میں صدقے جاما ایک ری پھر پیار نال نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائے تا پھر آنکھیں آؤ میرے مسلمان بھائیو اتنا جملہ قیمتی ہے وہ جڑا جوان ہے نا وہ دی زبان تے کلمہ جاری ہویا ہے وہ تو کی ہویا جو کلمہ انہیں مکمل کیتا روح پرواز کر گئی اے جوان تیرے نصیبانو سلام ہوئے مرنا تے ہر کسے نے پر تیرے مقدر دستارہ انہا علیہ مرنے تو پہلا نبی دا کلمہ نصیب ہوئے اب آبے جی وکار جدو جوان دی روح پرواز کر گئی اٹھا تاریخ چشتیہ دا مطالعہ کر او دا ہندو باپ بولی ہے ہندو باپ بول کے پیر پٹھان نو پتہ کی آندہ ہے عثمان حیدر میرے شہزادے وہ بول کے آندہ جی میرا پتر مر گیا ہے اے ڈیڈ باڈی ہے اے مردہ ہے اے دے جسم وچ روح پرواز کر گئی آندہ جی میرا پتر ارے اے ان مردہ بھی ہے دوستان گرامی قدر آندہ میرے پتر دی کہانی مک گئی ہے اور میری پوری تقریر ایک پاس یا نکتہ ایک پاس ہے جدو ہندو انہ آندہ میرے پتر دی کہانی مک گئی پیر پٹھانو آندہ تو سانجی دے جانا ٹور جاؤ اے ڈیڈ باڈی ہے اے دی کہانی مک گئی پیر پٹھان مسکرا پہ نے اللہ دا ولی مسکرا پہ ہے اسلام دا سپاہی مسکرا پہ ہے ختم نبوت دا پہرے دار مسکرا پہ ہے پیر پٹھان مسکرا کی آندے نے اے دی کہانی مکی نہیں اے دی کہانی ہن شروع ہوئی عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں حقیقت میں وہی لوگ سنور جاتے ہیں اے جتنے تسی بیٹھے ہو اللہ سب نو مردیاں کلمہ نصیب فرمائے حضور دی دید نصیب فرمائے میں ایک شیر بابا فریدہ پڑھنا ہونا خواجہ غلام فریدہ میں پڑھ جاما کوئی بن گیا رونق پکھیاں دی صرف بطور پیغام کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناس تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھل گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا غلام فریدہ اتھا ہر کوئی مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا یہ میپ چینج کر لو یا اتار اس ہر چلی ہے ایک نعرہ حیدری اے جملے وال غور کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لجپال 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 پیر سیال پیر سیال کی نہیں ہون شروع ہوئی ہے آئے جدو آپ نے انہا فرمایا ہے یہ تھے میں کیوں نہ کہاں عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں حقیقت میں وہی لوگ سنور جا حضرات بہت میں قیمتی لفظ کہنے لگا تیاں والے بیٹھے ہو میں بھی اولاد والا خدا دی قسم جے سیرت نگارہ نے لکھیا کہ ابو بکر دی بیٹی سر تے کھانا ہے غار سور والی پہاڑی چڑھن لگیاں اجرت دی رات گزر چکی سی
تے نبی دے بستر تے علی نے تے کفار مکہ بھج پے نے کہ محمد کتھے گئے. توجہ کرنا اے جڑے اسلام دے وفادار ہو میں صرف تانوں تحفہ دینا. او حضور دی تلاش چ نکلے مکے تو باہر کافر انہاں دی ہتھاں وچ تلواراں اگے اگے ابو جہل پیچھے پیچھے دوجے سارے مکے دے رئیس تے بدماش تے ابو جہل دی نظر پئی نا صدیق اکبر دی بیٹی حضرت اسماء بنت ابی بکر. ہائے ہائے اے مسلک کے دیوبند دے چوٹی دے عالم دین انہاں نے لکھیا میرے کول لائبریری وچ کتاب پئی ہے. کتاب دا نام ہے خطبات فقیر. حضرات ابو جہل دی جدوں نظر پئی ہے نا حضرت سیدنا صدیق اکبر دی بیٹی تے اپنے سنگیاں نو پتہ کی آندا ہے آندا ہے اور کسی نو محمد دا علم ہووے نہ ہووے اس بچی نو لازمی علم. توجہ کرنا ذرا جلدی کرو گوندل صاحب بہت اصل نا یہ بڑا اچھا چلا رہے سن تے میں خوش ہو رہا سا تے میری خوشی دی نظر لگ گئی ہے. ایک واری نعرہ حیدری بڑا روح پرور ماحول ہے. توجہ کرنا حیدریو غازی عباس کے نوکرو اباب جی وقار پاک فوج واسطے دعاواں منگن والے ہو. جملہ بڑا قیمتی ہے. ابو جہل پتہ کی آندا ہے حضرات او کافراں نو آندا ہے اے عام بشر دی بیٹی نہیں یہ اس بشر دی دھی ہے جدہ محمد نہ بڑا گہرا تل ہے. نہیں جس لیول دا جملہ تو سداد نہیں دیتی کھول کیا کو سبحان اللہ. میں پھر رپیٹ کرنے لگا ابو جہل انٹرنیشنل بدماش قاری شان صاحب انہیں مکے دیاں کافرانوں کیا ہے اے جڑی بچی ہے نا یہ عام بشر دی بیٹی نہیں یہ اس بشر دی بیٹی ہے جدہ محمد نہ بڑا گہرا تعلق ہے. آئے توجہ کرنا تے نال ہی آندا آؤ اے دے کل پوچھنے محمد صلی اللہ علیہ وسلم کتھے نے. اب آبے جی وقار انہوں کافر سارے نیڑے آئے نے بٹی سبان میں کی چمت لے آما انہاں دیاں تھاں دے اندر تلواراں نے. اب آبے جی وقار خون کھور رہے ہیں. حضرت اسماء نو نہ روکی ہے سیدنا صدیق اکبر دی بیٹی نو کافراں نے روک کے اگی ابو جہل فلمی ڈائلاگ نہیں اے حقائق نے. ابو جہل کمینہ حضرت ابو بکر دی بیٹی نو آندا ہے تینو محمد دا کوئی علم ہے یا نہیں. اب آبے جی وقار صلی اللہ علیہ وسلم اس لئے حضرت اسماء بنت ابی بکر پتہ کیا نہیں آنے او سرکتے والی ہو اس لئے صدیق اکبر دی تھی بول کے کافرانو آنیا نے میں سارا علم ہے. حضور جتھے آرام پہ کر دینے اللہ دا نبی جتھے جلوہ فرود نے چوٹ تے بول نہیں سی تھی صدیق اکبر دی. آئے پتہ نہیں تو سمجھ آئی ہے کہ نہیں آئی. غارت مد مومنو چوٹ تے بول نہیں سی بیٹی صدیق اکبر دی ہے. اور کوئی تڑپے نہ تڑپے نقش بندی تے تڑپ کے آکھو سبحان اللہ. ذرا پوائنٹ وال غور کرنا ہے. اب آبے جی وقار اے میں وفادہ صرف ایک اشارہ پیا کرنا جدو حضرت اسماء دیا نے میرے علم دے اندر قاری اشرف صاحب اس لئے ابو جہل آندا ہے اسی پھر انہاں نو لبنے پہ تلاش پہ کرنے ساری رات محاصرہ کر کے کھڑے رہے سانو گھر وچ نہیں ملے. سانو دس کتھے نے محمد صلی اللہ علیہ وسلم. اوے لوگو جدو مکے دیاں رئیساں تے چودھریاں نے حضرت سیدنا صدیق اکبر دی بیٹی نے نہ پوچھیا سن محمد دی خبر دے اس لئے حضرت اسماء پتہ کیاں دیاں نے منو علم ضرور ہے پر میں تو انو دسنا تے کوئی نہیں. آئے اللہ اکبر کبیرہ. ابو جہل کمینہ حیران ہو کیا دے دسنا کیوں نہیں. اس لئے حضرت اسماء دیاں نے اج میں تو انو یار دا دسا کملی والے دا دسا اے بے وفائی ہے. اساں کلمہ بے وفائی کرنے واسطے نہیں پڑھے اساں کلمہ محمد نال وفا کرنے اس جملے پر غور کرو کہ بلا کیڑے پاسے ٹر گئے ہو گلنا بڑیاں قیمتی نے. نعرہ حیدری جڑے اگے شہزادے بیٹھے ہو بیٹا نعرہ حیدری. اوے لوگو میں تقریر دی چمک واسطے گل نہیں پیا کردا. اوے لوگو میں ایک پیغام دین لگا کلمہ پڑھنا اور نبی نال وفا کرنا اور اسی کلمہ پڑھنے دی حد تک رہ گیا. وفا ماں دے جذبے مک گئے نے. اے وفا حضرت ابو بکر دی بیٹی پتہ کیاں دیاں نے میں اج تانوں مصطفیٰ کریم دا دساں اے بے وفائی ہے. اساں کلمہ بے وفائی کرنے واسطے نہیں پڑھیا اساں کلمہ نبی نال وفا کرنے واسطے پڑھیا. عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں
عشق والے ہیں، عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں۔ جدو حضرت اسماء بنت ابی بکر آپ نے جرت دا کیتا مظاہرہ، حضرات ہویا کی ابو جال کمینے نے ماریا تھپڑ، نبی دی غلامہ دے چہرے تھے، حضور دی غلامہ زمین تے گری ہے، آپ دی پیشانی نکیلے پتھر تے لگی، بچو خون نکلے ہے، کپڑے خون اور رنگین ہو گئے۔ اے ابو بکر تیری عظمت نو سلام، آج تیری تھی نبی دی عزت پیچھے ماراں کھا رہی ہے۔ جدو کپڑے خون اور رنگین ہوئے اتو کافر سنسارے، انہاں پتہ کی کیا انہاں کیا، اگر جان پیاری یا سانو ہن بھی محمد دا پتہ دے، سانو دس کچھے نے۔ اس لئے حضرت اسماء بنت ابی بکر نے بڑی جرت نہ کیا، او مکے دیو کافرو، اے میری ایک جان ہے، لکھاں جاننا بھی مصطفیٰ دی عزت قربان۔ اللہ لبیک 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 یا رسول اللہ، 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 تاجدار ختم نبوت۔ اللہ اللہ، اب میری نگاہوں میں، ہائے ہائے اب میری نگاہوں میں، میں چاہنا ہوں بس کر دے، یہ لنگر علی پالٹی کی درے ناراض ہی نہ ہو جائے۔ احمود سننے دا نعرہ حیدری بازو ماشاءاللہ بڑا اعلیٰ ماحول ہے۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، تین چار بندے انجنا ڈاڑے روسے لگ دینے، میری ہون نظر پہ یہ ہون پتہ نہیں وہ میری تقریر تے روسے بیٹھے نہیں یا تبدیلی تے روسے بیٹھے نہیں۔ ماشاءاللہ یہ حضور دا جشن ہے، مسکرا کے پڑھو۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی، جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی۔ بٹی سبان دی پہلی فرمائش ہے سیرے نہیں چڑی کہ گھنٹہ میرا تقریباً میری حاضری دا ہو چل رہا ہے، میں اس گل نو کلوز کرن لگا۔ پیر پٹھان نے جدو انہا فرمایا ہے یہ دی کہانی مکی نہیں، ہون شروع ہوئی ہے۔ دھیان کرنا، او ہندو بول کے پتہ ہے کی آندہ پیر پٹھان نو، صوفی صاحب آپ دی خوبصورت داڑھی دے بالان دی نظر کرن لگا۔ یہ سلسلہ نقشبندی دے، نقشبندیت دے حضرت لگ دینے بزرگ آپ نو توفہ دین لگا۔ پیر پٹھان نے خواجہ شاہ سلیمان توسوی آپ نے جدو انہا فرمایا یہ دی کہانی مکی نہیں، ہون شروع ہوئی۔ وہ ہندو بول کے آندہ جی جڑا مر ونجے وہ دیتے کہانی مک ویندی، بت پرست سی، کافر سی، اب آپ جی بکار مشرک سی۔ جدو نے انی گل کی چینا تے پیر پٹھان سن کے نا تے مسکرا کے آندے نے وہ مردوداں دیاں کہانیاں مکدیاں نے، محبوباں دیاں کہانیاں نے۔ کمال کمال آپ نے جدو انی گل کیتی ہے او اگو حیران ہو کے آندہ جی میں نے سمجھ نہیں آئی۔ پیر پٹھان آندے نے تیرا پتر مریا بعد دے اندر انہیں نبی دا کلمہ پہلے پڑھے، او سرکوتا والیو نالی شاہ سلیمان تو سوی مسکرا کے آندے نے اے دی روح پرواز بعد دے اندر ہوئی ہے، اے دی زبان تے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے کلمہ پہلے جاری ہویا ہے۔ اگلی گل میں تا کرنی ہے کوئی نعرہ حیدری، تمہارے بڑا مزہ آ رہے ہیں ذرا لوگوں اس پوائنٹ وال غور کرنا۔ علامہ اشرف صاحب میں جملہ بڑا قیمتی بیان کرن لگا۔ پیر پٹھان نال پتہ کی آندے نے اساں تیرے پتر نو غسل بھی دینا ہے، اساں کفن بھی پہنانا ہے، اساں خوشبوواں بھی لانیاں نے، اساں شاناں نال موڈیاں تے بھی چانا ہے۔ آئے ہائے پیر پٹھان آندے نے اساں اینڈ تے جنازہ بھی پڑھانا ہے۔ اے چادر والے بچے نو قابو کرے اجے میں اگے کیا کہ لنگر والی پارٹی نو حل چل مچ گئی ہے۔ نعرہ حیدری لوگوں توجہ کرنا، غیرت مند مومنو اے جملے بڑے روح پرور جے میرے مسلمان بھائیو قبلہ تواڈی نظر کرن لگا، خصوصی تواڈا ذہن کدھر ہو رہے میں محسوس ہو رہا۔ نعرہ حیدری میرا 25 سال دا تجربہ ہے،
बाबे जी वकार हुण तुसी आए हो इत्थे हुण बाबे जी वकार गल बड़ी आल है पीर पठान आंदे ने असां इनू एदा जनाजा भी पढ़ाना है एंड ते आंदे ने असां दरूदो सलाम दे नगमियां दे अंदर इनू कब्र दे हवाले भी फरमाना। जदों इतनी गल ख्वाजा शाह सुलेमान तोसवी ने की ना मैं किस पीर की गल कर रहा जिस पीर ने पीर सियाल नूं रंगया और मैं उस पीर पठान की बात कर रहा जिन्हां दी नगरी विच पीर सियाल ने कदी जोड़े पा के नहीं चले। आए हाय अल्लाहु अकबर कबीरा। आपने जदों इन्नी गल की है ना वो जड़ा जवान सी ना ओदा हिंदू बाप बोल के आंदा जी ना ना मैं ते अपने पुत्र नूं अग भी सुटना जड़ा साडा हिंदुआं दा रवाज है। पीर पठान आंदे ने अग की करेगी उन्हें क्या आगे दी हड्डियां नूं जलाएगी इहदे जिस्म नूं जलाएगी जदों जिस्म जल के राख हो जाएगा असी राख पानियां दे अंदर अरे सुटनी है। इन्नी गल जदों हिंदू ने कीती पीर पठान दे चेहरे ते जलाल आ गया। ख्वाजा शाह सुलेमान तोसवी ओदे वल वेख के आंदे ने ओए जिन्ना टिल लाणी लाल है जड़ा कलमा पढ़ के मरी ये जिस्म नूं अग नहीं जला सकदी। हाय हाय लोकां दे ज़माने ते लोकां दे दोनों बाजू पार कड़ के मशीनरी गर्म हो आई है। मैं सारा दिन दा थकिया मुसलसल चल रहा और तुहाडा शौक वेखिया सारी थकावट उतर गई। लोकां दे ज़माने ते दिलदार बथेरे ने ये हकीकत है। अज मैं बयान कुछ और करना सी जड़ी मैं तैयारी करके आया मैनू पता ही नहीं सी इन्नियां डिमांडा अगे ऑलरेडी तैयार ने। नारा हैदरी एक बारी प्यार ना। लोकां दे ज़माने ते दिलदार बथेरे ने सरकार दिसों सालों सरकार बथेरे ने छाती दा जोर ला के सरकार दिसों सालों सरकार बथेरे ने बिल मुमिनीना रऊफुर रहीम सरकार दिसों सालों सरकार बथेरे ने। हजरात जदों पीर पठान ने इन्ना फरमाया जिन्ना टिल लाने लाल है ए जड़ा कलमा पढ़ के मरिया इहदे जिस्म नूं अग कोई मौलवी साबित करे जेड़ा कपड़ा रसूले पाक दे हत्थां नाल मस होया सी ओनू अग ने जलाया कोई साबित करे असी अकीदा बदल जावांगे। अरे कपड़ा नबी के हाथों से लगे। हजरत अनस कहते हैं आग उस कपड़े को जला नहीं सकी। तवज्जो हजरत तईद कर रहे हैं लोगों अगर निस्बत वाले कपड़े को आग जला नहीं सकती तो जिसके दिल में मोहम्मद बसता है इन्नी गल हुई ये फिल्मी डायलॉग नहीं हकाक ने अपने अपने अकीदे अरे मजबूत करो ईमान मजबूत करो। अबाबे जी बकार जुमला बड़ा कीमती है वो जड़ा हिंदू सी ना उन्होंने ना चढ़िया गुस्सा उस आख्या जी फिर हुण तुसां जाना नहीं ए हुणे पेड़ लग जाना ते पता चल जाना। 300 हिंदू ने बुला ले किन्ने वो जड़ा जवान कलमा पढ़ के मरिया ओदे नानके दादके मामे चाचे फूफियां छोटे बड़े मर्दोजान वो पूरा खानदान आ गया। वो 300 हिंदू एक पासे पीर पठान दूजे पासे दरम्यान विच ओ नबी दा नौकर नहीं तुहाडा मूड हुण कोई नहीं। ओए मैं सदके जावां उच्ची आवाज नाल कसो जिन्हें एक बारी हुजूर दा कलमा पढ़िया ओदी डेड बॉडी हुण ओ जेड़े 300 हिंदू ने आग आग चल रही है। हजरात तवज्जो आग दे शोले ओ हिंदू एक नेड़े आया ओ पीर पठान नूं आंदे जी वेख रहे हो आग दे शोले कितने बुलंद ने हुण मिनट एक नहीं लगना आग ने जला देना। हुजूर ख्वाजा खाजगा हजरत ख्वाजा शाह सुलेमान तोसवी मुस्कुरा के आंदे ने तुहाडी नजर अग वाले मेरी नजर ज़हरा दे बाबा। आप आंदे ने तुहानू अग ते मान है मैनू कमली वाले दी यारी ते मान है जिदा राखा कमली वाला है उन कौन मिटावन वाला है साडी उस सोने नाल लग गई है जड़ा तोड़ निभावन वाला है। ओए तवज्जो जिनका नाम कश्ती नूह को डूबने नहीं देता उनकी निस्बत गुलामों को आग में जलने क्या हुआ।
اللہ اللہ اینی گل جدو پیر پٹھان نے کیتی ہے انہاں ہندوؤں نے کیا ہونے فیصلہ ہو جانا ہے ایدوں دھیان کرے اجے انہاں ہندوؤں نے اس جوان دی ڈڈ باڈی نو چایا ہے اب آبے جی وقار آگ بھی چھٹن لگے نا تے پیر پٹھان نے پتہ کی کیتا ہے خواجہ شاہ سلیمان تونسوی آپ نے رخ مدینے وال کر لے ہائے ہائے اوے لوگو محمد دی نگری وال چہرہ کر کے پیر پٹھان عرض کر دینے سونے تسی ساڑیاں جاننا تو ہی زیادہ نیڑے ہو اوے میں کتھو ہمت لے آوا خاصاں دی گل آم آگے نہیں مناسب کرنی عرض کر دینے کملی والیا مازا دے کاجل والیا تسی ساڑیاں جاننا تو ہی زیادہ ساڑے نیڑے ہو سونیا انہیں توڑا کلمہ پڑیا ہے ہندوما نے چیلنج کر دیتا ہے مدینے والیا لج دا ویلا لج رکھیا اوہ لوگوں توجہ کرنا وہ قطرے کو سمندر کرتے ہیں وہ ذرے کو ستارہ کرتے ہیں کونین کو خم آتا ہے جب ظلم سوارا اگر توڑا ذوق ہوئے حسن صاحب خوش ہو سارے کام پچھلے ٹھیک ہو گئے ماشاءاللہ نعرہ حیدری تے انج بازو پار کر کے لہرا کے اے نبی اے ذہن چ رکھو میں تو انجے خوش نہیں کردا تسی خوش ہو تے سرکار بھی خوش ہو نوکر راضی ہو جان تے آقا نے تے خود ہی راضی ہو جانا ماشاءاللہ تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ہے حضرات بڑا قیمتی جملہ ہے بڑا قیمتی جملہ ہے اللہ دی عزت و جلال دی قسم پھر پتہ میرے نبی نے لج کے اوے دھیان کرنا توجہ ایک روچی بات نہ کو سبحان اللہ میں یہاں دلیل دینے لگا ہوں تاکہ یہ جو اہل ایمان بیٹھے ہیں ان کا عقیدہ اور مضبوط ہو دلیل بھی اس شخص کی دینے لگا ہوں جو اللہ کی تلواروں میں سے تلوار ہے جس نے پوری زندگی ارے میدان جنگ میں جا کر کفر کو ختم کیا اسلام کا جھنڈا بلند کیا کس بل بوتے پہ تلوار کے بل بوتے پہ نہیں نبی کی زلف کے بال کے بل بوتے پہ نام ہے خالد بن ولید توجہ یہ علماء بیٹھے ہیں پوچھ لو جنگ یمامہ کے دوران جب فتح مل نہیں رہی تھی تو حضرت خالد بن ولید نے کیا 1400 کلومیٹر وہاں سے مدینہ دور تھا میرے آقا روزے میں تھے اپنے نظار میں جلوہ فروز خالد بن ولید نے مسلمہ قذاب کی فوج کو شکست دینے کے لیے پہاڑ کی چوٹی پہ چڑھے رخ مدینہ کی طرف کیا یہ مسلم شریف کے اندر موجود ہے بخاری کے بعد مسلم کا درجہ ہے خالد بن ولید نے مدینے کی طرف میرے آقا کے روضے کی طرف اپنی نگاہیں کر کے صرف اتنا کہا تھا یا محمد رب کعبہ کی قسم 1400 کلومیٹر کا فاصلہ پتہ ہے چلیا جڑے پاک نے انہاں دا شروع تو عقیدہ سی بجتھوں ہی نبی نو ساد مارو حضور سن دے اور آگے والا جملہ میں نے تب کہنا ہے نعرہ حیدری وہ جملہ بڑا قیمتی ہے شان صاحب وہ جملہ اتنا قیمتی ہے یہ مجمع مچل جائے گا صحابہ کہتے ہیں جو کام تلواریں نہ کر سکی وہ نبی کا نعرہ کر گیا جہاں میں نے پتا یہ دلیل کیوں دی ہے یہ اس لیے دی ہے خالد بن ولید تو اٹھ کے نعرہ مار جے نعرہ مار پیار نہ پڑھنا کوئی زبان خاموش نہ روے ایک کوئی محبت نہ پڑھنا تو کملی دا مالک زمانے دا مالک ماشاءاللہ کمال ایک کوئی پھر دونوں بادو لہرا کے تو کملی دا مالک زمانے دا مالک تو اپنے پرائے بگانے دا مالک اچھا جدوں آپ نے رض کیتا سونیا مازاد کاجل والیا لج دا ویلا لج رکھیا جے پھر پتہ میرے نبی نے لج کنج رکھیے اللہ دی قسم جے او جوان آگ دے اندر چہرے تے مسکرا رہا ہے مسکراہٹ رقص بھی کر دیئے آگ نے او دے جسم نو نہیں جلایا او جوان آگ دے اندر ہے اتے بھی آگے تھلے بھی آگے سجے بھی آگے او سرگودا والیو او مسکرا رہا ہے
300 ہندواں دی جدوں نظر پئی ہے نا اے گل جڑی حسن بٹی میرا شہزادہ سننا چاہندا ہے جڑی تسی بھی سننا چاہندے ہو اوے 300 ہندواں نے جدوں منظر ویکھیا اللہ دی قسم جے انہاں دے ہاتھ پارے جڑ گئے نے اکھاں وچ آنسو آ گئے پیر پٹھان نو بڑے ادب نال لاندے نے کہ بلا دیر نہ کرو ساکو بھی محمد دا کلمہ پڑھو اللہ اکبر کبیرہ پیر پٹھان آندے نے میں تو کلمہ پڑھنے دی دعوت نہیں دیتی سجاد ربی صاحب اس لئے ہندو بول کے آندے نے اے جڑا آگ وچ مسکرا رہا ہے اے نبی نہیں اے نبی دے غلامہ دا غلامہ دا غلام ہے اگر اے دیئے شان ہے تے جڑا جگ دا پیر ہے اس محمد دا مقام کی ہوئے گا اللہ اکبر کبیرہ ایچھے پھر اینڈ تے کیوں نہ پڑھئے محمد ہمارے بڑی شان والے شکرے آج توڑی یہ فرمائش شرے چڑھ گئی ماشاءاللہ ٹائم تے بڑا لگ گیا ایک کری مسکرا کے محمد ہمارے بڑی شان والے کمال ماحول یا اللہ انہاں دی ہتھانو کسے کمینے دا محتاج نہ کریں جڑے ہاتھ تیرے یار دے ترانے تے بلند ہو گئے محمد ہمارے بڑی شان والے صلی اللہ علیہ وسلم محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے بس سن تقریر دا اینڈ ہو گیا یہی مہینہ سی ایدی 13 رجب علی کعبے وچ پیدا ہوئے اچھی آواز نہ اوہ سارے مولوی آندے نے جڑا کعبے دا طواف بارو کر آوے او دے گلے وچ پھلن دے ہار پاؤ جی کیوں پائیے آندے نے جی انہیں کعبے دا طواف کیتا ایمان دی حالت دے اندر انہیں انج گناہ تو پاک ہو گیا جی کن معصوم بچہ پاک میں کیا اوے مولویو میں توڑیاں قدمہ نہ لگن والی مٹی نو بھی سلام پیش کرنا میں کیا اگے بھی بڑھو اے بھی دنیا نو دسو جڑا کعبے دا طواف بارو کرے اگر او انہ پاکے تے جڑا علی جمعی کعبے وچ نہیں اچھی بات نہ پھٹ اللہ کیا کو سبحان اللہ اکبر کبیرہ اللہ ایک میں اشارہ کر گیا دوسرا ایک مہینہ سی چونکہ میں کیا اینڈ کر دے بھی یہ گل نو گفتگو نو ڈیمانڈ اور جڑیاں 2 ڈیمانڈاں نے وہ پھر میں کدی آیا تے پوریاں کراں گا وہ دی بجائے ہن میں اگلی شروع کراں تے تہاڈا لنگر بھی ٹھنڈا ہو جانا ہے ہاں اللہ اکبر مسکرا کیا کو سبحان اللہ سارے کھل کیا کو سبحان اللہ کہ ان میں تقریر اینڈ تھے کرن لگا اس سے مہینے دی 27ویں رات سی دن 26 گزر چکی سی اللہ دی قسم جی حضرت ام ہانی دے گھر حضور آئے نے کہ آکے آندے نے اے ام ہانی پاک میرے واسطے بستر لاؤ بستر لگ گیا حضور چارپائی تے آگے لوگو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جڑی چادر پیش کیتی نا دھیان کرنا جڑی چادر پیش کیتی وہ حضور علیہ السلام نا پاؤں آپ کجدے سن تے چہرہ ننگا ہو جاندہ سی چہرہ مبارک ڈھانپ دے سن تے پاؤں مبارک ننگے ہو جاندے سن بالآخر میرے نبی نے نا فیصلہ کیتا کہ آج پاؤں ننگے رہیں بہت توجہ کرنا اے انتظامیہ دے دوست نے کوئی انہ دی ڈیوٹی ہوئے گی ایک کھل کیا کو سبحان نہیں ماشاءاللہ ہون دکا سٹارٹ ہو گئے کھل کے اب آپ اسی وقار اینڈ ہون میں اس غلطے کر لگا تو سا مچل جانا ہے تو سا انج مچلنا جدی کوئی انتہا نہیں حضرت بیٹھے نے خدا دی قسم جی محدثین نے لکھے جبریل آئے نے میں مختصر کر لگا سرکار دی قدمہ ہی کھڑے نے 70 ہزار ملائکہ نال براتی نے پراک دی جبریل آنے نے مولا تیرا محبوب آرام پہ کردہ ہے جگاواں تے کن جگاواں اس لئے رب نے پتہ ہے کی فرمایا یا جبریل قبل قدم ہے جبریل آج میرے یار نو ساد نہ ماری میرے یار نو جگانے تے میرے محبوب دیاں تلیاں چون لیں تو سا مول نہیں پائے خدا کی قسم جی یہ کرتا ہے یہ جملے پڑھیں روح پرواز کر جائے وہ نبی کتنا حسین تھا جس کا حسن مصر کی عورتوں نے دیکھا چھریاں جو پھلوں پہ چلنی تھی وہ انگلیوں پہ چل گئیں انگلیاں کٹ گئیں خون بہ گیا ان عورتوں کو درد کا احساس نہ ہوا اتنا یوسف علیہ السلام کا حسن تھا حضرت یحییٰ بھی اسی لیول کے حسین تھے توجہ چاہتا ہوں
اباب جی بکار جن کے حسن کو دیکھ کر مصر کی عورتوں کی انگلیوں پہ چھریاں چلی، ان کی تلیوں کو جبریل نے نہیں چوما، جبریل نے فقط مصطفیٰ کی تلیوں کو اور آگے میرا پتر اینڈ ہوں میں جتھے کر لگا ساریاں چیزاں بچ حضرت آ گئی اور جنہاں دیاں تلیاں جبریل نے نہیں چومیاں انہاں دیاں لباں نو حلیمہ نے چومیا، جنہاں دیاں تلیاں نو جبریل نے چومیا انہاں دی پیشانی نو آمنہ نے چومیا، جنہاں دیاں تلیاں نو جبریل نے چومیا انہاں دیاں موڈیاں تے حسین کھیڈے، انہاں دی گود وچ علی پلے، اوے مول پاؤ کھل کیا کو سبحان اللہ۔ اے میں پتہ گلہ کیوں پیا کرنا، قدموں کو چومنے والا اتنا پاک ہے تو جو محمد کے کاندھوں پہ کھیلے وہ کتنے پاک۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، یہ بڑا ایٹم بم بندہ ہے، میں نے اتنا بڑا پیار ہو گیا۔ ایک اور لگوا دیو نارو این دیو جی میں ادھر منخ نہ رہے۔ علی بینا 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 اللہ۔ حضرات میری تقریر ختم، ایک اینڈ تے تحفہ لے جاؤ عالم اسلام دیاں حضرات، جڑے میرے کو جمعے تے تشریف لے ہوندے نوجوان بیٹھے نے، بزرگ بھی بیٹھے نے، عالم اسلام دیاں جتنیاں مسجداں جنا کسے مسجد دا حصہ مسجد نبوی تو علاوہ خدا دی قسم یہ جنت نہیں بنے۔ ایک مسجد نبوی ہے، اس کا ایک مخصوص ٹکڑا جنت ہے۔ علماء سے پوچھو وہ ٹکڑا جنت کیوں بنا، تو علماء پتہ ہے کیا کہتے ہیں، اس کے ایک طرف نبی کا گھر تھا، ایک طرف مصطفیٰ کا منبر تھا۔ ہائے ہائے، حضور گھر سے نکلتے اس ٹکڑے سے گزر کر منبر پہ آتے، خطبہ دینے کے بعد اترتے، اسی ٹکڑے سے گزر کر گھر جاتے، پھر ایک دن زہرا کے بابا ختم نبوت کے تاجدار نے اللہ کی طرف سے عطا کردہ اختیار اور اتھارٹی اور پاور کو استعمال کرتے کہا تھا، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ حضور فرمانے لگے دنیا والوں سن لو، جو محمد کے گھر اور منبر کے درمیان مسجد نبوی کی زمین تھی، یہ آج تک زمین تھی، آج کے بعد قیامت تک یہ جنت بن گئی ہے۔ بس میرا خطاب ختم، مایوس ہونے کی ضرورت نہیں۔ جو مصطفیٰ ایک لمحے کے اندر زمین کے ٹکڑے کو جنت بنوا سکتے ہیں، وہ درود پڑھنے والوں کو جنت بھی دلوا سکتے ہیں۔ جنہوں اس گل دی سمجھ آئیے پھر ٹلنا کیا کچھ یہ پتہ نہیں وجہ کی یہ تقریر چھڑنے تے دل ہی نہیں پیا کر۔ حالانکہ میرے ڈرائیور نو پوچھ لو کل 4 تقریراں نے، کل جمعہ بھی پڑھانا ہے تے اس تو علاوہ 3 اور خطاب نے، صبح و شام چل رہے ہیں۔ اباب بکار بس جتنی یہ گفتگو کیتی ہے اینو ذہن دے اندر بٹھانا ہے، اور اینڈ اے نکلیا او دا بیڑا پار ہے جنوں اللہ والیاں نال پیار ہے۔ اے پوری میری گفتگو دا ریزلٹ اینڈ اس بات تے میری طرف بہت مبارک انتظامیہ نو، بٹی برادران، اہل محلہ، اور میری آپ سب نو اینڈ تے ایک خصوصی گزارش ہے کہ بڑیاں دا ادب، چھوٹیاں نا شفقت، 5 ٹائم دی نماز دی پابندی، اپنے خوبصورت چہریاں نو حضور دی سنت داڑھی مبارک نہ سجاؤ، سود خوری، حرام خوری، اے جڑی 2 نمبر، اور ابابی جی وقار اس چیز تو اپنے آپ نو اپنی نسل نو بچاؤ۔ میں لکھ کے دینا تو تے میں اگر رزق حلال کھاواں گے نا خدا دی قسم ہے پھر تین میرے در در تے جان دی لوڑ ہی کوئی نہیں، جتھے بیٹھ کے دعا منگے گا تیری دعا نو رب رد نہیں کرے گا، قبول فرمائے گا۔ لیکن افسوس ہے وہ کہ حلال و حرام دی تمیز اٹھ گئی۔ دوستان گرامی قدر، شمع رسالت دے پروانوں، اللہ تعالیٰ سن سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ چودھری اشرف صاحب میرے بڑے پیارے دوست نے، جڑے ڈی پی او آفس دے اندر بحمدللہ بڑی کی پوسٹیں نے، وہ تشریف بھی لے آئے سن، اور آپ سارے میرے دوستو بھائیو، اور انہاں من فون تے میرے نال رابطہ بھی کیتا۔ میرا مالک انہاں دی اور پنجاب پولیس ڈی پی او ڈی سی او سرگودا دے جتنے بھی پولیس دے جوان، رینجر، پاک فوج،
یا اللہ انہاں سب دی محنت عقیدت قبول فرما، اور آخر تے خصوصی تسا آمین کہنا ہے یا اللہ جتنے ساڈے فوج دے جوان دہشت گرداں دا مقابلہ کردیاں اج تک شہید ہو چکے ہیں، یا اللہ انہاں شہیداں نو جنت وچ اعلی مقام عطا فرما، اور انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرما۔ ہن تساں ایک نعرے دا جواب دینا ہے، کہنا ہے زندہ باد الاسلام، پورا زور لاؤ، الاسلام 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 الاسلام، پاکستان پاکستان، عظمت تائیدار ختم نبوت۔ اب 3 دفعہ کہو زندہ باد زندہ باد زندہ باد، عظمت تائیدار ختم نبوت۔ ٹوپی والے میرا پترا تین ہن تک تکلیف نہیں دیتی، ہن ذرا لب ہلا ہلا کو نہیں مسئلہ، انج بازو پار کر کے مسکرا کے عظمت تائیدار ختم نبوت، عظمت تائیدار ختم نبوت۔ اللہ تعالیٰ سب دی محبت قبول فرمائے، اللہ آپ دا پیار، اللہ آپ دے پیار قبول فرمائے۔ بہت محبت والے ہو، بہت پیار والے ہوں، صلاۃ السلام ہوئے گا اور اس تو بعد خصوصی دعا ہوگی، سارے دوست کھڑے ہو جاؤ۔ مصطفیٰ جان رحمت دستے بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا مکینہ بنا دیا۔ یا حسین آپ نے مرنے کو جینا